آہ جیہڑی مدرسیاں چ، آہ سکولاں چ جتھے بالاں دے نال ایڈا ظلم ہوندا اے، ایڈا لتر پولا ہوندا اے، کوئی گل چنگی نہیں۔ ایہہ بال اوتھے پڑھن جاندے نیں، کھل لوہان نہیں جاندے۔ تے جے کوئی بال ماڑی چنگی غلطی کر دے تے اوہنوں زبان نال سمجھاؤنا چاہیدا اے۔ اک واری نہیں، دو واری نہیں، تن واری۔ مارنا تے کدی وی نہیں چاہیدا۔ بس بہتی گل ہووے تے اوہدے ماں پیو نوں دسیا، بلایا اپنے مدرسے سکولے کہ بچہ تہاڈا انج کردا اے، ایہنوں ذرا سمجھاؤ۔ السلام علیکم جی، میں لبھا تے میں لبھنا تہاڈے واسطے پھر ٹر کے گل۔ ہاں، فیر وی مینوں ساری دنیا کہندی ڈب کھڑبا، میں ہویا جو لبھا۔ تے پئے آکھو، اب میں تہاڈے واسطے جیہڑی گل لبھنا نا، گل بڑی پتے دی ہوندی اے۔ گل پتے دی ایہہ وے کہ اج دکھ نال ای دسنا پے رہیا اے، آکھنا پے رہیا اے، کہنا پے رہیا اے کہ آہ جیہڑے میرے ملک دے مدرسے نیں، سارے نہیں، کدھرے کدھرے انج ہوندا اے۔ آہ بالاں دی کھل لاہ دتی جاندی اے، اوہناں نوں مار کٹائی ہوندی اے۔ ایہہ کوئی چنگی گل اے؟ آہ میرے سامنے آہ سوشل میڈیا دے اتے ای آہ کسے نے مینوں نا ویڈیو گھلی، اوہنے آکھیا جی لبھا جی ایہدے بارے تہاڈا کی خیال اے؟ اوہنے آکھیا لبھا جی ایہدے تے آواز اٹھاؤ۔ او میں کہیا جی لبھا تے ہر ماڑے بندے دے نال کھلوتا اے۔ ہاں جی، آہ میں لبھا آپ وی ماڑا، میرا پنڈ وی سارا ماڑا، میرے شہر دے لوک وی سارے ماڑے۔ تے میں تے گل کرنی، حمایت کرنی اپنے ماڑیاں بھراواں دی۔ آہ میری گل جیہڑی اے نا، غور نال سنو۔ آہ جیہڑی مدرسیاں چ، آہ سکولاں چ جتھے بالاں دے نال ایڈا ظلم ہوندا اے، ایڈا لتر پولا ہوندا اے، کوئی گل چنگی نہیں۔ ایہہ بال اوتھے پڑھن جاندے نیں، کھل لوہان نہیں جاندے۔ تے جے کوئی بال ماڑی چنگی غلطی کر دے تے اوہنوں زبان نال سمجھاؤنا چاہیدا اے۔ اک واری نہیں، دو واری نہیں، تن واری۔ مارنا تے کدی وی نہیں چاہیدا۔ بس بہتی گل ہووے تے اوہدے ماں پیو نوں دسیا، بلایا اپنے مدرسے سکولے کہ بچہ تہاڈا انج کردا اے، ایہنوں ذرا سمجھاؤ، نہیں تے ایہدا لتر پولا کراں گے۔ پہلوں کوئی وارننگ تے دیو بچے نوں، بچے دے ماں پیو نوں، مڑ جے نہیں مندا تے ماڑی چنگی اوہدی کھل لاہو، فیر حق بندا اے۔ ایہہ انھے واہ ای ڈنڈے مارنے شروع کر دیو، لتر پولا شروع کر دیو، بالاں دی کھل لاہنی شروع کر دیو۔ تہانوں کوئی پچھن دسن والا کوئی نہیں؟ آ جی پچھن دسن والا ہے لبھا۔ لبھے نوں ساری دنیا کہندی ڈب کھڑبا پئی کہوے۔ میں پچھنا اپنا، ایہہ جیہڑے مولوی صاحب ماردے نیں پئے بچے نوں، میں پچھنا تہانوں، کیوں ماردے او بچے نوں؟ کیوں ایہدی کھل دور کر دتی جے؟ اوہدیاں ہڈیاں توں ماس تساں وکھرا کر چھڈیا، بچہ چیکاں مارن ڈیا اے، اپنا رون کرلان ڈیا اے، جان چھڑان ڈیا اے۔ تسی اوہنوں پٹھیاں کر کے اوہدے پیراں تے ڈنڈے ماردے پھردے او۔ تسی سیانے بیانے بندے او، ایہہ کوئی سیانی حرکت کرو۔ ایہہ کیہڑیاں حرکتاں کردے پھردے او تسی؟ آہ بالاں نوں مارنا، بالاں دی کھل لاہنا، انھے واہ کٹنا۔ نہ تہاڈے اپنے گھر کوئی بال بچہ کوئی نہیں؟ تہانوں ذرا تکلیف نہیں ہوئی ایہنوں مارن لگیاں؟ آہ بچے دے رون کرلان دیاں آوازاں دے نال میرے کن دے اندر ایسی سی ہوئی اے کہ توبہ استغفر اللہ۔ ایسے استاداں کولوں رب بچائے۔ ہیں جی، استاد تے بڑا محترم نام اے۔ آہ تسی کیہو جیہے استاد او؟ استاد جی، تسی بڑے وڈے استاد او۔ ہاں، استاد بنو، استادیاں نہ وکھاؤ۔ جے استادیاں وکھاؤ گے تے لبھا، ایہہ پوری عوام تہانوں سدھا کر دے گی۔ تے سدھا کی کرنا اے اساں؟ اساں تے تہانوں پیغام ای دینا اے کہ استاد دا احترام تے ساڈیاں اکھاں چ وی اے، دل چ وی اے۔ تے استاد بن کے رہوو، بچیاں نال ایویں کھل کھل نہ بچیاں دی لاہیا کرو یار، ہے گل کرن والی۔ آہ بچیاں نوں میں تے میرے سارے پنڈ والے آہ سکولاں چ، مدرسیاں چ گھلدے نیں پڑھاؤن واسطے، کوئی تربیت دواؤن واسطے، کھل لہواؤن واسطے نہیں گھلدے۔ آہ جیویں تہانوں تہاڈے بچے بڑے پیارے، اوویں لبھے نوں اپنے بچے پیارے تے پورے پنڈ نوں وی اپنے یانے پیارے۔ آہ یانے ساریاں دے سانجھے ہوندے۔ آہ تساں بگانہ سمجھ لیا۔ چنگی تساں اوہدی کھل لاہی اے بھئی نکے جیہے بچے دی، خدا دا خوف کھاؤ۔ تے جیہڑے میرے بھرا میری ویڈیو ویکھدے نیں، کمنٹاں چ دسیا کرو، نالے ایہو جیہی ویڈیو نوں اگے شیئر کرو تاکہ لوکاں دیاں اکھاں کھلن۔ ایہو جیہے استاد جیہڑے نیں، ایہہ آپ وی بے استادے ہوندے نیں نا، جنہاں نوں کا حیا نہیں ہوندی، بچیاں نوں مارن لگیاں ذرا نہیں سوچدے۔ ایہناں تک وی ویڈیو پہنچاؤ، ایہناں نوں لگے سمجھ کہ کوئی بیٹھا اے، کوئی آواز چکن والا بیٹھا اے، لبھا بیٹھا اے، لبھا آپ گل کرے گا۔ ہیں جی، آلے دوالے دھیان رکھو، جے کوئی انج دی گل ہووے تے لبھے نوں دسو۔ آ جیویں دسن والے نے مینوں ایہہ ویڈیو دسی اے، وکھائی اے، تے میں ایہدے تے آواز اٹھائی اے۔ میرا حق بندا اے، میں عوام آں، تے عوام جیہڑی اے تہاڈے نال اے۔ تسی عوام دے نال او، عوام تہاڈے نال اے۔ تہاڈے وچوں اسی، اسی تہاڈے وچوں، تسی ساڈے وچوں، اکو کجھ آں، اسی سارے بھین بھرا واں۔ تے بھین بھراؤ، اپنے آلے دوالے دا دھیان رکھو تے کھاؤ پیو موج کرو۔ چنگا، رب راکھا۔